اے آل نبی اولاد علی او عظیم ہستیاں نے کہ انہاں دے بارے رب کائنات نے قرآن میں فرمایا کہ وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ، اے جڑا اہل بیت در دا سوال ہی ہے کدے خالی جاندا نہیں، اگر راب شام چو آوے حسین ابن علی او لکھی ہوئی تقدیر تبدیل کر کے سات پتر لے کے دیوا سکدے نے، اللہ دی عزت دی قسم ہے میں پیر سید خورشید حسین صاحب نو منی ہے کہ میری چار بیٹیاں پیدا ہوئیاں تے بیٹا کوئی نہیں، لیکن سید بادشاہ دی زبان مبارک چ نکل گیا، انشاءاللہ رب تینوں دو بیٹے بھی عطا کرے گا۔